أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ وَأُولَئِكَ هُمُ المفلحون۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے دنیا دے اندر کسی انسان دی کوئی چیز خراب ہو جائے نا، مثال دے طور تے انسان دے کولے گاڑی ہے تے گاڑی خراب ہو گئی، پہلے تے یہ چیز کنفرم کرنی ہے کیا واقعہ تانی گاڑی نو کو مسئلہ بن گیا ہے یا نہیں بنیا، کیا واقعہ تانی یہ اندر کوئی چیز خراب ہو گئی ہے یا نہیں ہوئی، یہ کنفرم کرنا ہے۔ جدو یہ بات کنفرم ہو جائے پھر انسان کوشش کرتا ہے کہ میں انہوں کسی مکینک کولے لے جاؤں، جیڑا مکینک اچھا مکینک ہوئے، یہ دے متعلق جاندہ ہوئے، یہ دا اچھا کم کر سکے، انسان دی کوشش ہوندی ہے میں اس بندے کولے چلا جاؤں۔ ساڈا معاشرہ جو کہ بہت زیادہ خراب ہو چکے ہیں، بہت زیادہ بگڑ چکے ہیں، کچھ 50% معاشرہ غلط ہو چکے ہیں، کچھ 50% اسی غلط ہو چکے ہیں۔ ظاہری بات ہے کہ وہ گاڑی نو اتنا مسئلہ نہ ہوئے، ہو سکتا ہے جیڑا چلان والا ہے انہوں چلان دا ول نہ ہوندا ہوئے، خرابی دونوں پاسے ہو سکتی، جتھے معاشرہ 50% خراب ہے ہو سکتا ہے اسی بھی 50% خراب ہوئی ہے۔ اس تو بعد اگلا اصول، خراب ہو گئی شے بندہ ہن لے گیا ہے مکینک کولے، کادے لئی؟ ایدی اچھی طرح ٹیونک کر دے، اچھی طرح انہوں دیکھ لے کہ انہوں مسئلہ کی ہے، انہوں خرابی کی ہے۔ ہن اپاں بندہ لبنا ہے کہ جس بندے نے اس معاشرے نو بہتر کرنا ہے، یہ معاشرہ کس طرح بہتر ہو سکتا ہے، انہوں کون لوگ صحیح کر سکتے نے، کنہ دے کوڑے جانا چاہیے جیڑے ساڈے اس معاشرے نو بہتر کر دے۔ یہ بندہ کتھوں لبے گا؟ یہ اللہ دے قرآن چو لبے گا۔ اللہ دے قرآن نے
اس بندے دی نشاندہی فرما دیتی۔ اللہ دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ اُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، تواڈے وچوں ایک ایسی جماعت ہونی چاہیے، ایسا گروہ ہونا چاہیے، یدعون الی الخیر، جڑے لوکاں نو نیکی دی طرف بلاندے ہون، وَیَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ، لوکاں نو نیکی دا حکم دیندے ہون، لوکاں نو نیکی دی دعوت دیندے ہون، وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ، تے انہاں دے اندر تیسرا وصف یہ ہونا چاہیے، لوکاں نو برائیاں تو روک دے ہون، وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا جس بندے اندر تین خوبیاں ہون، پہلی خوبی لوکاں نو خیر دی طرف بلاندا ہوئے، دوسری خوبی لوکاں نو نیکی دی دعوت دیندا ہوئے، تیسری خوبی لوکاں نو برائیاں تو روکدا ہوئے۔ فرمایا جڑے بندے اندر تین خوبیاں ہون، سمجھ لو دنیا جہان دا بہترین انسان، دنیا جہان دا بہترین بندہ ہے، دنیا جہان دا بہترین انسان ہے۔ فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ اُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، تہاڈی امت دے اندروں لوگاں دے اندروں ایسے لوگ ہونے چاہیے نے جڑے لوکاں نو نیکی دی دعوت دیندے ہون، ایسا جتھا ہونا چاہیے، ایسا گروہ ہونا چاہیے۔ دوسری آیت مبارکہ سماعت کر لو، اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس، تسی بہترین امت ہو، جڑی امت محمدی آئے اے بہترین امت ہے، اے اعلیٰ امت ہے۔ امام مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس آیت دی تشریح کریا کر دے، اس آیت دا ترجمہ کریا کر دے، کنتم خیر امت، امت مراد ہم العلماء، علماء نے، اس تو مراد امت مراد او اے لیا کر دے، ویسے تے ساری امت بہتر ہے، ویسے تے ساری امت اعلیٰ ہے امت محمدیہ دی، لیکن وہ تھوڑا جہا نچوڑ کڈیا کر دے اس بات دا کہ امت وچوں او بندے بہتر نے جنہاں وچ تین خوبیاں پائیاں جاندیاں نے، او بندے بہتر نے اس امت دے اندر جنہ دے اندر تین خوبیاں پائیاں جاندیاں نے۔ کیڑیاں خوبیاں؟ ایتھے اللہ دے قرآن نے دو خوبیاں بیان فرمائیاں، کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، لوکاں نو نیکی دی دعوت دیندے ہون تے لوکاں نو برائیاں تو روک دے ہون، لوکاں نو گناہ کرن تو منع کر دے ہون۔ ہن تیسری آیت قرآن دی سماعت کر دے جایا جے، انہاں تین آیتاں دے تحت پورے جمعے دے اندر بات ہوئے گی انشاءاللہ، اے دی ترجمہ تشریح تے بات ہوئے گی انشاءاللہ۔ اللہ دا قرآن فرمایا وَقَالَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ وَيْلَكُمْ ثَوَابُ اللَّهِ خَيْرٌ لِّمَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا وَلَا يُلَقَّاهَا إِلَّا الصَّابِرُونَ۔ اللہ اکبر۔ جناب موسیٰ پیغمبر علیہ السلام
اللہ پاک نے پیغمبر بنا کے دنیا تے مبعوث کیتا ہے، اللہ نے رسول بنا کے دنیا تے مبعوث کیتا ہے۔ دس چک والیو انہاں دونوں چیزاں دی اندر بڑا فرق ہے، ایک نبی ہویا کردا ہے، ایک رسول ہویا کردا ہے۔ لیکن حضرت موسیٰ نبی بھی بن کے آئے نے، اللہ دے رسول بھی بن کے آئے نے۔ نبی کنوں کیا جاندا ہے تے رسول چ کی فرق ہے؟ فرمایا نبی جیڑا ہے او دے ول وحی نہیں کیتی جاندی، رسول جیڑا بن کے آوے اللہ پاک او دے ول وحی دا نزول فرماندا ہے۔ اللہ پاک اپنے جبرائیل نو دی طرف بھیج دیندا ہے، یعنی کہ وحی دا نزول ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ، جویں آمنہ دے لال نبی بھی بن کے آئے نے، ساڈے پیغمبر رسول بھی بن کے آئے نے۔ حضرت موسیٰ پیغمبر علیہ السلام اِنَّا ارسلنا نوحا الی قومہ، اپنی قوم دی طرف جناب نوح پیغمبر علیہ السلام بھیجے گئے، کادے واسطے؟ آنا نذر قومک من قبل، انہاں نو ڈران عذاب جہنم تو ڈران، عذاب قبر تو نہ لوکاں نو ڈران۔ ایک دن جناب موسیٰ پیغمبر علیہ السلام اپنی قوم نو سمجھان دینے پے، اپنی قوم دے اندر بیٹھے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ، کی ویکھے آئے ایک بندہ کوڑ سوارے، او دے ادھر بھی 4-5 گھوڑے نے، ادھر بھی سجے بھی تے کھبے بھی، دوواں پاسے گھوڑے 4 گھوڑے نے، آپ بیٹھا ہویا ایک گھوڑے دے تے۔ اللہ اکبر، سونے دا تاج انہیں پہنے ہوئے ہے، جیڑیاں او دیاں کوڑے دیاں واگاں نے نا وہ بھی سونے دیاں نے۔ ٹپ ٹپ کر کے انہاں لوکاں دے کوڑوں دی او جا رہے آئے۔ اے لوگ جڑے موسیٰ پیغمبر دے کوڑ بیٹھے نے کہندے نے ہاں ہے ایڈا سونا بندہ، ایڈا چنگا بندہ، یہ تے دنیا تے موجاں ماردا پھردا ہے، اینا سونا لئی پھردا ہے، ایڈے سونے گھوڑے تے بیٹھا ہوئے ہے، اے دی اگے پیچھے بھی بندے نے، اے دی بڑی چودر ہے۔ اللہ اکبر، اے بندے کیڑے نے؟ انج کر کے موسیٰ دے کول بیٹھے نے، انج کر کے تے ادھر نو چل پے، اسی ویکھیے تے صحیح یہ بندہ کہو جے آئے، او دی طرف مائل ہو گئے۔ جناب موسیٰ پیغمبر علیہ السلام دے نال ساتھی بیٹھے ہوئے نے، او کہن لگے نہ جاؤ انہاں لوکاں دے وال، اس بندے دی طرف نہ جاؤ، رک جاؤ، اے دنیا دا مال ہے تانوں آخرت چ لبے گا، اے دنیا دی چدراہٹ ہے، اے او بندہ قارون ہے جے دے تے رب دا عذاب نازل ہون والا ہے، اے او بندہ ہے جے دے تے رب دی لعنت نازل ہو رہی ہے، اے او بندہ ہے جیڑا دنیا دی عیش و عشرت چ پھردا ہے پیا، تسی نہ جاؤ اے دے وال نہ جاؤ۔ انہاں لوکاں نے روکیا۔ ہن قرآن کہہ رہا ہے او کنہاں نے روکیا؟ اج دا عنوان ہے اصلاح معاشرہ۔ اسی او بندہ لبنا ہے، مکینک لبنا ہے جیڑا ساڈی گڈی نو صحیح کر دے۔ اپاں اج بندہ لبنا ہے، وہ بندے کیڑے نے؟ جیڑے بندے سانو معاشرے چو بچا سکتے نے، سانو برائیاں تو بچا سکتے نے، سانو غلط کاریاں تو بچا سکتے نے۔ وہ کون لوگ نے؟ اللہ دا قرآن کہہ رہا ہے وَقَالَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ، انہاں لوکاں دے وچوں علم والے لوکاں نے روکیا نہ جاؤ انہاں دی طرف، یعنی کہ علم والا بندہ، عالم بندہ جنہوں اللہ پاک نے بڑا علم عطا فرمایا ہے، اپا بندہ لب دیا پہیاں تے بندہ لب گیا اپنے آنو، او علم والے لوگ نے جڑے سانو جہالت چو بچا سکتے نے۔ فرمایا اوتل علم ویلکم ثواب اللہ، اے دنیا دی چدراہٹ لئی پھر دے، اللہ پاک توانو اے دے نالوں بہتر عطا کرے گا، اللہ توانو بہتر عطا کرے گا، اللہ توانو آخرت دے اندر بہتر بدلہ عطا کرے گا۔ اللہ اکبر۔ پھر وہ دن ویکھن دے آئے فَخَسَفْنَا بِهِ وَبِدَارِهِ الْأَرْضِ، اللہ دا قرآن سورۃ القصص 83 نمبر آیت، اللہ فرماندے نے فَخَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَبِدَارِهِ الْأَرْضَ، فرمایا کہ اسی قارون
ਉਹਨੂੰ ਉਹਦੇ ਮਾਲ ਦੇ ਸਮੇਤ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਦਹਨਸਾ ਛੱਡਿਆ। ਜ਼ਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਦਨਸ ਗਿਆ ਮਾਲ ਦੇ ਨਾਲ, ਦੌਲਤ ਦੇ ਨਾਲ। ਤੇ ਜਿੰਨੇ ਲੋਕ ਉਹਦੇ ਵੱਲ ਜਾ ਰਹੇ ਸਨ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੂੰ ਸਾਨੂੰ ਇਹਦੇ ਵੱਲ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਇਲਮ ਵਾਲਿਆਂ ਦਾ ਆ ਕੇ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ, ਤੁਹਾਡਾ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਰੋਕਿਆ ਇਸ ਕੰਮ ਵੱਲ ਜਾਣ ਤੋਂ, ਨਹੀਂ ਤਾਂ ਸਾਡਾ ਵੀ ਇਹੀ ਹਾਲ ਹੁੰਦਾ। ਜਿਹੜਾ ਹਾਲ अल्लाह ने करून दा कर छड़िया है। अल्लाहु अकबर कबीरा। फरमाया वल तकुम मिनकुम उम्मतुन यदूना इलल खैर। जिवें दुनिया ते जत्थे बने ने, गरोह बने ने, कोई बिल्डिंगां बनांदा है ते ओदा जत्था तुहानूं लैदा लभेगा, कोई रंग पेंट करदा है ते ओदे बंदे तुहानूं लैदा मिल जाणगे। अल्लाहु अकबर। कोई गड्डियां कारां दा काम करदा है ओदे तुहानूं बंदे लैदा लभ जाणगे। अल्लाह फरमांदे ने इवें तुहाडे विचों एक जत्था ते ग्रोह ऐसा होना चाहिए। अल्लाह जी काम की करेगा? फरमाया वल तकुम मिनकुम उम्मतुन यदूना इलल खैर। जेड़े लोकां नूं नेकी दी तरफ बुलांदे होणगे, लोकां नूं नेकी दी दावत देंदे होणगे, व यदूना इलल खैर व यअमुरूना बिल मारूफ व यनहौना अनिल मुनकर। लोकां नूं नेकी दी दावत देंदे होणगे, लोकां नूं बुराइयां तो रोकदे होणगे। अल्लाहु अकबर कबीरा। आमिना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण ये जेड़ा इलम वाला बंदा है ओहदे अंदर खूबियां भी होणियां चाहिदियां है ना। कल्ला पगड़ी वेख के ना बंदा नार रल जाए, लम्मियां लम्मियां गड्डियां वेख के आखे आ बड़ा पहुंचिया आलम है, एदे कोले पहुंच जाओ। ना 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 ना, ओदी खैर खबर लैनी है। ये जेदे कोले मैं गड्डी लैके जा रहा वां ये मकैनिक भी चजदा है या कोई ना। मुड़ तो गल शुरू समझ आ रही ना तुहानूं? इंसान गड्डी लैके मकैनिक कोले गया, अगर उन्होंने वाली ना होए तो सही कर लेगा? बोलो, वो सही नहीं कर सकता। क्यों? उन्होंने तजर्बा नहीं। अल्लाह अकबर। हुण बंदा वेंदा ओदे वड्डे वड्डे बोर्ड वेंदा है, चौक च दुकान है, वड्डे वड्डे बोर्ड लगे ने। यार बंदा मकैनिक लगदा है, ओदे बोर्ड नहीं वेखने, ओदा काम चेक करना है। हुण वड्डियां वड्डियां गड्डियां ते बैण वाले, वड्डियां वड्डियां पगड़ियां बन्नण वाले हैं, ते बंदा आखे बहुत वड्डा आलम जा रहा है। होवे ओ आलम कोई ना, ते तैनूं ओदे कोले जाण दा फायदा कोई नहीं होएगा। अल्लाह अकबर। हुण बंदा किवें लभेगा? इन्हां चों बंदे दी पहचान किवें होएगी? जिहदे कोले इलम हासिल होएगा, जिहदे कोले सानू तालीम मिलेगी, असी सही रास्ते ते आ जावांगे। अज दा उनवान इस्लाहे मुआशरा है। असी मुआशरे नूं किवें बेहतर करांगे? हजे पहले बंदा लभांगे, फिर मुआशरे दीयां गलतियां लभांगे, फिर उन्हां दी सलाह करांगे। अल्लाह अकबर कबीरा। जे मकैनिक ही सही ना होवे साडी सलाह ही नहीं हो सकदी, साडी कोई बंदा सलाह ही नहीं कर सकदा। आ घर दे अंदर बैठे हो ना, आंदे ने यार वड्डे सियाणे बंदे नूं लिया के मशवरा लै लो, मशवरा कर लो, हो सकदा है ओहदे नालों ज़्यादा चंगा मशवरा तुहानूं कोई नहीं दे सकदा। हर बंदा कहेगा यार फलां बंदा बड़ा सियाणा है, उन्होंने लैके आओ, वो अच्छा मशवरा देगा ते साडा काम बेहतर हो जाएगा। अल्लाह अकबर कबीरा। हुण सानूं कौन दसदा पिया? आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम। फरमाया सब तो पहले ओदे अंदर 3 खूबियां वेखणियां ने, है या कोई ना। अगर 3 खूबियां ओदे अंदर मौजूद होवन, समझ लो बंदा तुहाडे वास्ते भी बेहतर है ते लोगां वास्ते भी बेहतर है, उम्मत वास्ते भी बेहतर है, लोगां दी सलाह करन वास्ते भी बेहतर है। उस बंदे कोलों मशवरा लेना चाहिए, उस बंदे नाल गल करनी चाहिए। अल्लाह अकबर कबीरा। सब तो पहली खूबी ओदे अंदर ये होनी चाहिए अल्लाह दी वही दा ओदे कोले इलम होवे, अल्लाह दी वही दा। दूसरे नंबर ते
دوسرے نمبر تے من وانوں نو مندا ہووے، تیسرے نمبر تے او دے تے خود بھی عمل کردا ہووے۔ آ تین خوبیاں جے دی اندر ہون۔ پہلی خوبی اللہ دی وحی دا اونوں ایمان ہووے، اللہ دی وحی دا اونوں علم ہووے۔ اللہ دی وحی کیڑی شے وے؟ رب دا قرآن، نبی دا فرمان، اللہ دا سونا قرآن، او قرآن تے عمل کرن والا ہووے، نبی دے فرامین نو منن والا ہووے۔ اے علم او دے کولے ہونا چاہیدا ہے، سیاستہ دا علم ہونا چاہیدا ہے، بخاری دا علم ہونا چاہیدا ہے، مسلم دا علم ہونا چاہیدا ہے، مشکات دا علم ہونا چاہیدا ہے، ابن ماجہ دا علم ہونا چاہیدا ہے، جامع ترمذی شریف دا علم ہونا چاہیدا ہے۔ دنیا دے اندر جیڑیاں کتاباں علم والیاں جیڑیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائیاں نے، انہاں کتاباں دا علم ہونا چاہیدا ہے۔ دوسرے نمبر تے اللہ من وانوں نو من دا بھی ہووے، نہیں تاں تانوں بڑے بندے لب جان گے جنہاں کولے قرآن دا علم ہے، نبی دے فرمان دا علم ہے، لیکن من دے کوئی نہیں، من دے کوئی نہیں، قرآن تے عمل کوئی نہیں، نبی دے فرمان تے عمل کوئی نہیں، قرآن تے عمل نہیں کر دے۔ من دے ضرور نے کہ اللہ نے قرآن نازل کیتا ہے، نبی دے فرامین نے، انہاں نو آکو حدیث نہیں من دے، انہاں نو آکو نبی دا فرمان نہیں من دے۔ فرمایا من دے نہ ہون ایسے بندے دے کول بھی نہیں جانا۔ فرمایا جڑا من دا ہووے واقعتاً اللہ پاک دا قرآن ہے تے آہ گلاں بیان کر دے، نبی پاک دے فرامین آ گلاں کر دے نے۔ تیسرے نمبر تے خود عمل پیرا ہوندا ہووے، خود عمل کردا ہووے، او دے اندر نبی پاک دا کردار نظر آئے، او دے اندر نبی پاک دی حدیثاں دا عمل نظر آئے۔ فرمایا جیڑے بندے اندر تین خوبیاں نے او اصلاح معاشرہ واسطے بہترین بندہ ہے۔ ایسے بندے کولے جا کے مشورہ لینا چاہیے ہے۔ اللہ اکبر کبیرہ، او دنیا تے بھی تواڈے واسطے بہتر ہے تے آخرت دی اندر بھی بہتر ہے۔ اللہ اکبر۔ فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ فرمایا دوسری جگہ تے ولتکم منکم امت یدعون الی الخیر الی الخیر الی الخیر۔ او تواڈے ساریاں دے ذمہ داری نہیں، تواڈے وچوں ایک جماعت ایسی ہونی چاہیے، ایسا گروہ ہونا چاہیے جیڑا لوکاں نوں نیکی دی دعوت دیندا ہووے تے تسی انہاں دی ہیلپ کردے ہوو، تسی انہاں دے نال چل دے ہوو۔ تواڈے اندر جماعت ایک ایسی ہونی چاہیے، امت یدعون الی الخیر۔ اسی کوئی عالم نہیں ہاں، میں کوئی عالم نہیں ہاں، میں تے ایک دین دا طالب علم ہاں، ایک عام جہا انسان ہاں۔ بڑے بڑے وڈے عالم پے نے جنہاں نے سانو اندھیریاں چوں کڈ کے تے سیدھے رستے تے لایا، جنہاں نے سانو روشنیاں وکھائیاں نے، جنہاں نے سانو جنت دے رستے وکھائے نے، جنہاں نے سانو عذاب قبر تو بچایا، جنہاں نے سانو نبی پاک دے فرامین پڑھائے نے۔ اے علم والیاں کولوں تانوں فائدہ ہوئے گا۔ اللہ اکبر۔ علماء حق دا رب نے کیتا بلند ستارہ، علماء حق دا رب نے کیتا بلند ستارہ، تانے تنوڑ سہ کے دس دین دین پیارا، تانے سنوڑ سن کے تانے تنوڑ سہ کے دس دین دین پیارا، علماء حق دا رب نے کیتا بلند ستارہ، خنجر تے تن تے کھا کے پتر لٹائے کئیاں، مسلک میرے دیاں تماں جگ تے نیان پئیاں، مسلک میرے دیاں تماں جگ تے نیان پئیاں۔ فرمایا ولتکم
منکم امت یدون الی الخیر ویأمرون بالمعروف وینہون عن المنکر. ہن لو جی اپنے نو بندہ لب گیا ہے، مکینک لب گیا ہے، اس کام واسطے اصلاح معاشرہ واسطے بہترین کون ہے؟ علماء حق نے، جنہ دی اندر تین صفتاں پائیاں جاندیاں ہون، وہی الہی نو من دے ہون، علم ہووے، من و ان عمل ہووے، انو من دے بھی ہون. نہیں تا کئی 11 مہینے ٹول کی وجہ کے رمضان چ ٹوپی لے کے نا ٹی وی تے لوکاں نو مسئلے دسن بہ جاندے نے. یہ گل ہے یا کوئی نہ؟ پورا سال 11 مہینے عبادت نہیں، عمل کوئی نہیں، لیکن رمضان دا مہینہ آئے گا لوکاں نو مسائل دس دے ہون گے. ایسے بندے نہیں چاہیے. جیڑا عالم دین ہوئے گا، جیڑا علم والا ہوئے گا، او دن ہووے، رات ہووے، صبح ہووے، شام ہووے، جنوری بھی ہووے، فروری ہووے، سردی ہووے، گرمی ہووے، او ادوں بھی اوہو جہا رہندا ہے، بعد دے اندر بھی اوہو جہا ہی رہندا ہے. اے نہیں اتوں کچھ ہور تے وچوں ایویں نہیں رہندا. ہو جو آندا ہے او کر کے بھی وکھاندا ہے. اللہ اکبر. ایسے بندے کولے جاؤ تہاڈا معاشرہ بہتر ہو جائے گا انشاءاللہ. اپا بندہ لب لیا ہوں. اللہ اکبر. علماء حق کولے جانا ہے. وڈیاں وڈیاں پگڑیاں نہیں ویکھنیاں، گڈیاں نہیں ویکھنیاں، چدراہٹاں نہیں ویکھنیاں. اللہ اکبر. علم ویکھنا ہے کیڑے بندے کولے رب دے قرآن دا علم ہے، نبی دے سچے فرمان دا علم ہے، تے خود بھی عمل کردا ہے. اللہ اکبر. فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ. سنن ابن ماجہ دی حدیث تواڈے سامنے بیان کر لگیا انشاءاللہ. اس ممبر تو ایس سٹیج تو جا رب دے قرآن دی گل ہوئے گی، جا نبی دے سچے سچے فرمان دی گل ہوئے گی. حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی ابن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، اسی ایک دن نوجوان کٹھے ہو کے بیٹھے ہوئے ماں. اقبالنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اقبالا علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک پیغمبر تشریف لے کے آئے، نبی پاک تشریف جلوہ فروز ہوئے. آپ فرماندے نے یا معاشر المہاجر، یا معاشر المہاجرین، اے نوجوانہ دی جماعت، اے مہاجران دی جماعت. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے مہاجرو تانوں میں 5 چیزاں نہ دساں جیڑیاں میری امت دی اندر آ جان گیاں، 5 خرابیاں میری امت دی اندر آ جان گیاں. نبی پاک جی اللہ دے پیغمبر جی فرماؤ نا. عرض کیتی یا نبی اللہ، اللہ دے پیغمبر جی دسو نا او کیڑیاں بیماریاں نے جیڑیاں ساڈی امت دی اندر آ جان گیاں. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم گونج کے پڑھیا کر میرے نبی تے درود تے، خوش ہو کے پڑھیا کر میرے نبی تے درود. اللہ اکبر کبیرہ. آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مکے غم خوشیاں بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے اے نوجواناں دی جماعت تانوں میں 5 خرابیاں اپنی امت دیاں دس کے جا رہا ہاں۔ فرمایا لم تزحم الفاحشہ، نبی پاک فرماندے نے میری امت دے اندر زنا عام ہو جائے گا، فحاشی عام ہو جائے گی، بے حیائی عام ہو جائے گی۔ ساڈے اصلاح معاشرہ دا پہلا اصول، پہلا کام جس وجہ تو ساڈی امت خراب ہے، فرمایا نبی پاک نے میری امت دے اندر زناکاریاں عام ہو جان گیاں، بدکاریاں عام ہو جان گیاں، فحاشی اور ریانی عام ہو جائے گی، حتیٰ یعلنوا بہا، حتیٰ کہ لوکی اعلانیہ طور تے کہن گے میں زنا کر کے آیا، لوگ علانیہ طور تے کہن گے میں بدکاریاں کر کے آیا ہاں۔ تسی آکھو کہ قاری صاحب اس ساڈے تے ایویں فٹ کری ہوندے ہو، اسی تے اعلان کدی سنیا کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک نے فرمایا آ دیکھو نا سی موبائل کھولیے، سوشل میڈیا کھولیے، جو جہان دا گندے دے اندر موجود ہے، نبی پاک نے فرمایا جیڑی اکھ گند ویندی ہے او اکھ زنا کر دیے، جیڑا کن گند سندا ہے، برائی سندا ہے، نبی پاک نے فرمایا او زنا کردا ہے، جیڑے پیر چل کے برائی وال جاندے نے او پیر زنا کردے نے، جیڑے ہاتھ جیڑے نے گناہ وال جاندے نے او ہاتھ جیڑے نے اعلانیہ طور تے گناہ کردے نے۔ اللہ اکبر کبیرہ، جیلاں دے اندر لوکاں نو حوالات دے اندر بند کیتا جاندا ہے، پوچھیا جاندا ہے تسی کیویں آئے ہو، او واضح طور تے آندے نے اسی بدکاری کر کے آئے ہاں، اسی بے حیائی کر کے آئے ہاں، حتیٰ یعلنوا بہا، نبی پاک دی حدیث سچ ثابت ہو گئی۔ میرے آقا فرماندے نے لوگ اعلانیہ طور تے گناہ کردے نظر ہونگے، اللہ میری توبہ، اللہ اکبر کبیرہ۔ یار ویکھی نہ ساڈے معاشرے دے اندر اے کیا کام ہو رہا ہے یا نہیں ہو رہا، اسی اکھاں دا زنا کر رہے ہیں یا نہیں کر رہے، کناں دا زنا ہو رہا ہے یا نہیں ہو رہا، پیراں ہاتھاں دے نال گناہ کر رہے ہیں یا نہیں کر رہے، رات دیاں تاریخیاں دے اندر وڈے وڈے گناہ کر کے تے اسی حاجی بنے پھر دے ہاں، وڈیاں وڈیاں برائیاں کر کے اسی اپنے آپ نو نیک سمجھ دے ہاں۔ اب ویکھیا جے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے، ایک بی بی نبی پاک دے کول آئی، طہرنی یا رسول اللہ، طہرنی یا رسول اللہ، طہرنی یا رسول اللہ، اللہ دے نبی جی مینوں پاک کر دے وہ، اللہ دے نبی جی مینوں پاک کر دے وہ، اللہ دے پیغمبر جی مینوں پاک کر دے وہ۔ آپ فرماندے نے بی بی کی گل ہے، فرمایا میں گناہ کر بیٹھی ہاں، بدکاری کر بیٹھی ہاں، طاہرنی یا رسول اللہ، اللہ دے نبی جی مینوں پاک کر دے وہ۔ آپ فرماندے نے تیرے پیٹ اندر بچہ انہوں جنم کیا، جدو وڈا ہو جائے گا روٹی کھان دے قابل ہو جائے گا تے میرے کولے آ جاویں۔ انہیں اسی طرح کیتا ہے، سال ڈیڑھ گزریا تے بچے نو پکڑیا تے نبی پاک دے کول آ گئی ہے، آندی اللہ دے نبی جی ہونے دودھ نہیں پیندا، ہونے روٹی کھانا شروع ہو گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پر طاہرنی یا رسول اللہ، اللہ دے نبی جی مینوں معاف کر دے وہ۔ یار اسی روزانہ گناہ کر کے تے کدی بھی رب کولوں معافیاں نہیں منگیاں، اسی بدکاریاں کر دے پھریے، کدی بھی رب دے سامنے شرمندہ نہیں ہوئے۔ یار میں فلاں اللہ جی فلاں گناہ کیتا ہے تو مینوں معاف کر دے، اللہ جی فلاں گناہ کیتا ہے تے مینوں معاف کر دے۔ یار کوئی پتہ نہیں کیڑے ویلے ساواں والی ڈور ٹوٹ جائے گی، پھر اس معافی منگن دا بھی تینوں ٹائم نہیں ملے گا، موقع نہیں ملے گا۔ ہن انہیں گناہ تے کر لیا ہے پر چین دی نیند نہیں ہوندی، یا نبی اللہ مینوں پاک کر دے وہ۔ نبی پاک فرماندے نے صحابیو اینوں لے جاؤ تے زمین چ گڑ کے تے پتھر مار مار کے رجم کر دے وہ۔ رجم کر دیتا گیا، ایک صحابی دے کپڑیاں تے خون پہ گیا، کہن لگا ایک ناپاک عورت دا خون میرے تے پہ گیا ہے۔ نبی پاک تک اطلاعاں پہنچیاں، آپ فرماندے نے پیارے صحابی انہیں ایڈی سونی معافی منگیے، ایڈی سونی معافی منگیے کہ میرے رب نے بھی معاف کر چھڑیا۔ ایسی پاک دامنی اختیار کر کے اللہ دے حضور گئی ہے۔
کہ اللہ پاک نے دے گناہاں نو معاف کر چھڑیا ہے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ علیہ الصلوۃ والسلام امت دے خیر خواہ بن کے آئے۔ آقا فرماندے نے جدو میری امت دے اندر زناکاری، فحاشی، اریانی عام ہو جائے گی، اللہ میری امت دے اندر ایک بیماری لائے گا۔ ہن ویکھیا جو بیماری ہے یا کوئی نہ۔ آپ فرماندے نے میری امت دے اندر پیٹ دی بیماری لگے گی۔ کادی بیماری؟ پیٹ دی بیماری۔ اج دیکھ لو کنے زیادہ مریض اس پیٹ دی بیماری اندر مبتلا ہیں۔ بہت زیادہ خطرناک بیماری پیٹ دی بیماری ہے۔ نبی پاک فرماندے نے اے گناہ کرن دی وجہ تو میری امت دے اندر اے پہلا عذاب نازل ہوئے گا کہ لوکاں نو پیٹ دی بیماریاں لگ جان گیاں، لوکاں نو پیٹ دیاں بیماریاں لگ جان گیاں۔ ساڈے چ بزرگ بیٹھے نے، انہاں نو پوچھو ہیپاٹائٹس سی کی ہوندا سی، بلڈ پریشر لو کی ہوندا سی، ہائی کی ہوندا سی، انہاں نو پتہ ہے؟ کچھ بھی نہیں پتہ، پہلے ہے ہی نہیں سی۔ یہ سارے روڑے ہون چلے نے، سارے کم ہون چلے نے، انہاں نو پتہ ہی نہیں سی پیٹ دیاں کیڑیاں کیڑیاں بیماریاں نے، نام ہی نہیں سی ہوندے۔ ہن جا کے ڈاکٹر کولے بہ جاؤ، میری مجلس چ بیٹھے نے ڈاکٹر حضرات، پوچھو دیہڑی دی اندر کنے کنے مریض آ کے کیسے کیسے مسئلے دس لینا، کیسی کیسی بیماری چ مبتلا نے، خصوصاً پیٹ والیاں بیماریاں دے اندر بہت زیادہ تعداد اندر لوگ تانوں نظر آن گے۔ اللہ اکبر۔ فرمایا اللہ پاک یہ چیز نازل کرے گا، اللہ یہ سزا دے گا اس امت نو، انہاں لوگانو۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دل علیہ الصلوۃ والسلام نے ہن اگے حل دسے آئے اصلاح معاشرہ دی اندر پہلی چیز ہے ساڈے اندر بدکاری تے فحاشی عام ہو گئی ہے، اے دا حل کی ہے، اے دے کولوں بچیا کیویں جا سکدا ہے؟ میں 10 منٹ دے اندر اپنی بات نوں انشاءاللہ ختم کراں گا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، کل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن۔ فرمایا مردانو چاہیے اپنی نظر تھلے رکھیا کرن، اپنی نظراں جھکا کے رکھیا کرن۔ صرف بیبیاں نو نہیں رب نے کہا، اللہ نے مردانو بھی آکھیا ہے کل للمؤمنین یغضوا۔ کسے بہو نو ویکھ لو، کسے تیتیانی نو ویکھ لو، کسے عورت نو ویکھ لو، بندے نو چاہیے اپنی نظراں نو تھلے کر لوے۔ کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، اپنی شرم گاواں دی حفاظت کرے۔ تے اگے اللہ عورتاں دے بارے کہہ رہے ہے وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ۔ مومنو عورتوں تانوں چاہیے کسے مرد وال نظر غیر محرم وال پہ جائے اپنی نظرانو تھلے کر لو۔ وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ۔ اللہ پاک نے دوواں لوکاں نو مخاطب کیتا ہے، مرداں نو بھی حکم دیتا ہے، نبی پاک نے اللہ پاک نے عورتاں نو بھی حکم فرمایا ہے۔ سب تو پہلی چیز جدو مرد عورت نو نہیں ویکھے گا، عورت مرد نو نہیں ویکھے گی تے زنا نہیں ہوئے گا۔ اے پہلا حل جے اس برائی تو بچن دا۔ جدو عورت نہیں دیکھے مرد نو تے مرد عورت وال نہیں نظران رکھے گا، فرمایا کہ زنا تو بچ جاؤ گے، بدکاریاں تو بچ جاؤ گے۔ اللہ اکبر کبیرہ۔ دوسرے نمبر تے تینوں چاہیے تیرے گھر دے اندر پردے دا ماحول ہونا چاہیے ہے۔ یہ نہیں کہنا فلاں صاحب آ گئے، جیڑا تیرا غیر محرم ہے تیری عورت دا، جیڑا تیرے گھر دے اندر آ رہا ہے، او بندے نو چاہیے نہ آوے، جے آئی گیا تے عورت نو چاہیے او دے کولوں پردہ
پردہ کرے عورت نو پردہ کرنا چاہیے آباسا واتاولا انجاؤ لاما ایک نبینا صحابی نبی پاک دے کر دے اندر آیا تے صحابیات نے پردہ نہ کیتا نبی پاک فرماندے نے بیویو پردہ کر لو اللہ دے نبی جی اینو کڑا نظر آندا ہے آپ فرماندے نے اے نہیں ویکھدا تسی تے ویکھ دیاں ہو تانوں تے نظر آندا ہے پردہ کر لو اس وجہ تو نہیں تاں بدکاری دی زنا دی فحاشی دا موڈے تھوں شروع ہوندا ہے جدوں ایک دوسرے نو ویکھیا جاندا ہے اللہ اکبر بریاں نظراں نال کسے غیر محرم عورت نو ویکھیا جاندا ہے اللہ اکبر کبیرہ یہ ساڈے معاشرے اندر یہ چیز عام ہو چکی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے تیرے جڑے غیر محرم نے انہاں دا پردہ تیرے تے لازمی بندا ہے تیرا بھرا ہے اودے کولوں پردہ نہیں تیرا خاوند ہے اودے کولوں پردہ نہیں تیرا باپ ہے اودے کولوں پردہ نہیں تیرا سسر ہے اودے کولوں پردہ نہیں اللہ اکبر تیرا ماموں ہے اودے کولوں پردہ نہیں نبی پاک نے کچھ لوگاں دی وضاحت فرمائی جنہاں کولوں پردہ نہیں بندا انہاں لوگاں کولوں تسی پردیاں کردیاں رہنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ دوسرے نمبر تے زنا تو بچن دا طریقہ ہے تیسرے نمبر تے نبی پاک ساڈے معاشرے اندر یہ گل ہو گئی ہے ساڈا سب تو بڑا مسئلہ ہے وے گناہ کیوں شروع ہوندا ہے جدوں اسی اپنی جوان بچیاں دے نکاح نہیں کردے اصل کام ایتھوں شروع ہوندا ہے پتر جوان ہو گیا ہے شادی نہیں کی تھی پوچھو نا کیوں نہیں کی تھی اخے جی یہ پیراں تے نہیں ہجے کھڑوتا کہہ دیتے بولو پیراں تے نہیں کھڑوتا اے تک پاویں تینوں کھڑون جوگا نہ چھڈے ہو او تینوں کروں نکلن جوگا نہ چھڈے ہو تو ویکھ لو تے سال بعد ہی پیراں تے کھڑو گیا سی اصل ساڈے معاشرے دی کیڑی گل ہے لو جی ہجے کمان جوگا نہیں بنیا ہجے روٹی ٹکر کرن جوگا نہیں بنے یار کیڑی حدیث چ لکھیا ہے کہ پتر جوان پیراں تے کھڑوے تے او دا ویاہ کرنا ہے پیراں تے کھڑا ہووے تے او دی شادی پھر کرو کیڑی قرآن دی آیت نبی دا فرمان ہے دسو اب میں دساں صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن تے شریف فرمان ایک بی بی آئی اللہ دے نبی جی میں تانوں اپنے آپ تے ہبا کر دیاں تواڈے لئی میرے نال شادی کر لو تے آپ علیہ السلام فرماندے نے لا حاجت کا لاکی مینوں شادی دی ضرورت ہی کوئی نہیں مینوں حاجت کوئی نہیں ہن ایک صحابی کول کھڑے اللہ دے نبی جی اے دے نال میری شادی کر چھڈو آ گل ہنو کان کھول کے سن لیں جڑے آندے پیراں تے نہیں کھڑوتا اجے تک نبی پاک جی شادی میری کر دیو فرمایا کوئی شے ہے وے تیرے کولے کہندا کوئی شے نہیں اچھا کوئی لوہے دا چھلا ہی لب لیا فرمایا وہ بھی کوئی نہیں لوہے دا چھلا بھی کوئی نہیں آپ فرماندے نے کہن لگا سونیا آ جڑے تن تے کپڑے پائے نے ہو سکتا ہے میرے کو ایک ہی جوڑا ہے اور کپڑے بھی کوئی نہیں اللہ دے نبی جی کوئی شے نہیں فرمایا قرآن آندے ہی قضا و قضا فلاں فلاں صورت مینوں زبانی یاد ہے فرمایا اینو یاد کرا دی یہ تیرا حق مہر پورا ہو جائے گا اللہ اکبر کیا نبی پاک نے کیا سی کنہ کو مال ہے پھر تیرا بیاہ کریں گے اللہ اکبر انہاں عورتاں نو انہاں مرداں نو سوچنا چاہیے انہاں والدین نو جڑے لے کے بیٹھے نے اپنے پتراں نو ہجے تک بی اے دی ایف اے دی سند لی کیوں کدو آئے گی تے پھر ادا ویاہ کران گے اینے پیسے سانو کلے گا پھر اینو شادی پرناواں گے اللہ اکبر معاشرے دی خرابی دا تیسرا سبب یہی ہے کہ اسی اپنے بچے بچی نو جوان ہون تو بعد او دا جلدی نکاح نہیں کر دیں اگر ہو جائے تے تیسرا سبب یہی ہے کہ انسان گناہاں تو محفوظ ہو جاندہ ہے برائی تو محفوظ ہو جاندہ ہے اللہ اکبر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چوتھی وعید فرمائی نبی پاک فرماندے نے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ دے قرآن نے اے نہیں آکھیا زنا نہ کرو فرمایا والا تقربوا الزنا زنا دے قریب ہی نہیں جانا
زنا دے قریب بھی نہیں جانا، برائی دے قریب نہیں جانا، ولا تقربوا الزنا، زنا دے قریب نہیں جانا، برائی دے قریب نہیں جانا۔ اور دس چک والیا، چیچا وطنی والیا، اردا گرد تو آن والیا، آج دے عنوان دا اصلاح معاشرہ دی پہلی گل پوری کتاب ہجے تک پئی ہے، جیدہ پہلا صفحہ ہی میں تو انہوں سنایا ہے، پہلا پوائنٹ ہی تو انہوں سامنے رکھیا ہے، پہلا اصول ہی تو انہوں سامنے بیان کیتا ہے، جیڑا ساڑھے معاشرے دے اندر ہو رہے ہے، او دا حل بھی دسیا ہے، ایک میں کرو گے تے معاشرے دا گاند مک جائے گا۔ اللہ اکبر۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے کا کیا فائدہ، آنکھ کھولو آنکھ کھولو، اٹھو یاد رب کو کرو، یوں ہی عمر گزارنے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو، جب جوانی ڈلے گی، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، پھر یہ رونا رلانا سے کیا فائدہ، پھر یہ رونے رلانے سے کیا فائدہ، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔